جنہاں لاہور نہیں ویکھیا، اوہ جمیا ای نہیں۔ میں اج اچانک پہنچ گیا لاہور۔ میں آکھیا تہانوں نال ای لاہور وکھا لواں۔ میں لتھا نیازی اڈے تے اوتھوں میرا دل کیتا ہے بھئی رکشے تے بہہ کے جاواں بند روڈ سٹیشن تے، تے اگوں آیا تاں راہ ای سارے بند ہوئے پئے آ۔ بند روڈ سٹیشن وی بند ہویا پیا۔ کیوں جو میں بند روڈ سٹیشن توں اوریں ٹرین تے بہہ کے جانا ٹھوکر نیاز بیگ۔ میں مڑ بند روڈ سٹیشن توں رکشے تے بہہ کے تے پچھلے سٹیشن تے آیا۔ سوہنی طرح لفٹ دے اتے رکھیا پیر تے ہن میں جا رہیا سٹیشن دے اتے جتھوں لینی ہے ٹکٹ۔ ہن جے میں اوتھے ہال دے وچ آ گیا جتھوں لینی ہے ٹکٹ تے جتھوں آ چیکنگ میکنگ ہونی ہے میرے بیگ دی تے میری ساری چیکنگ ہونی ہے۔ بیگ رکھ دتا مشین دے وچ تے بھائیے مینوں سیکیورٹی گارڈ آکھیا کہ ویڈیو نہیں بنینی۔ ہن آ گیا ٹکٹ کاؤنٹر تے تے ایتھوں لے لئی اے ٹکٹ۔ ہن مڑ ٹکٹ لے کے سوہنی طرح لفٹ دے اتے رکھیا پیر تے جا رہیا اتے جتھوں ٹرین لگدی پئی اے، اورنج ٹرین۔ لفٹ بھاویں چلدی پئی ہووے، اساں اوہندے اتے ٹرنا ضرور ہوندا اے۔ میں جی ہن بالکل اتے پہنچ گیا جتھے ہن ٹرین آن کے رکنی اے تے ٹرین دے اتے بہنا اے۔ ٹرین جی آ جانا اے 1 یا 2 منٹ دے وچ وچ، سروس ٹرین دی 5 منٹ دے اندر اندر ٹرین آ جاندی اے۔ ٹرین دے آؤن تک میں وی آسے پاسیوں ماحول ویکھن لگ پیا تے لاہور ویکھن لگ پیا۔ کیوں جو میں نکیاں ہوندیاں سندا آیاں بھئی جنھے لاہور نہیں تکیا، اوہ جمیا ای نہیں، تے میرا وی دل آ بھئی تہانوں وی وکھا لواں۔ تے ٹرین وی آ گئی۔ 2 منٹ میں آکھیا تے 2 منٹ توں پہلوں ای ٹرین آ گئی۔ لگدا تے انج ای پیا بھئی ٹرین جیویں اگاں لگ جانی اے، پر آخر کار ٹرین کھلو ہی گئی۔ جیہڑے سٹیشن تے مڑ ٹرین رکدی اے تے پہلوں لاہن آلیاں لاہنا ہوندا اے تے مڑ چڑھن آلیاں چڑھنا ہوندا اے۔ پر انتظار کیہڑی گل دا، لاہن آلے آپے لاہندے رہسن، اساں تے ضرور چڑھنا اے۔ ٹرین دے وچ وڑن توں پہلے سب توں پہلے ایہہ نظر پوندی اے بھئی کوئی سیٹ خالی ہے یا کوئی نہ۔ سیٹ ٹرین وچ اکثر کوئی نہیں لبھدی تے کھلو کے ہی سفر کرنا پوندا اے تے کھلو کے مڑ لاہور دا وی نظارہ لینا ہوندا اے تے آسے پاسیوں ویکھنا وی ہوندا اے تے چس لینی ہوندی اے۔ ایہہ سفر دے دوران ایہہ سارا ماحول ویکھن توں بعد مینوں ہک بیلی سجن دی بڑی گل یاد آئی۔ بندہ شارجہ گراؤنڈ اچ بہہ کے کرکٹ میچ پیا ویکھے تے ویڈیو اچ پیا آکھے، ہائے اوئے لاہور بنان آلیا۔ اسی وی جی آخر کار ٹرین توں لہہ گئے، ساڈا وی سٹاپ آ گیا تے جتھے ہن اوہ سکے سانوں ڈتے ہوئے ہوندے نیں، اوہ سکہ پا کے تے میں باہر نکل آیا۔ جتن تک ٹرین اچ میں سفر کردا رہیا، اوتھوں تک انج ای لگدا رہیا بھئی جیویں دبئی لگا وتنا۔ جیویں مڑ میں باہر آیا، اوویں رکشیاں دا کڑکار تے مڑ ہر بندہ، ہاں بھائی بھین کدھر جانا اے، کتھے جانا اے؟ رکشیاں the driver کوئی ادھر چھکے، کوئی ادھر چھکے، آ جاؤ بھین، کتھے جانا اے، آ جاؤ، آ جاؤ۔ آخر کار میں جتھے پہنچنا، میں اپنی منزل مقصود تے پہنچ گیا۔ جی جناب، تے میں پہنچ گیا فائنلی جتھے میں آنا، گڈی تے میں آنا۔ تے گڈی تے میں پہنچ گیا، گڈی مینوں مل گئی اے، ڈسکس ساری ہو گئی اے، اوہ میں ریکارڈ نہیں کر سکیا۔ سدھی پچھدے ہو تے مینوں یاد ہی نہیں رہیا۔ بائیکیا کروایا، علی ٹاؤن سٹیشن تے لے کے تے اگے نائک کول آیا۔ تے ہن میں جناب پہنچ گیا۔ ویندے پئے او، گڈی میرے ہینڈ اوور ہو گئی ہے، ٹھیک ہے۔ تے باقی ہن میری کوشش ہے کہ اج میں نا 11، 12 وجے تک کم کر کے نا، تے کجھ نہ کجھ اج میں جیہڑا نا تھوڑا جیہا جیہڑا چوں پنجاں مہینیاں دا ہتھ ڈکیا ہویا نا، اوہندی کوئی سیٹنگ میٹنگ ہو جاوے، تے صبح انشاءاللہ پراپر کم تے نکلساں ایہدے۔ تے باقی انشاءاللہ تسی وی دعا کرسو ساڈے حق وچ، اللہ پاک خیر خیریت نال جیہڑا وقت ہے، کیونکہ ڈرائیونگ ہر ٹائم جیہڑی ہوندی ہے نا ڈرائیونگ، اوہ ظاہری بات ہے بندہ تھک وی جاندا ہے۔ تے دعا کرسو ساڈے حق وچ، اللہ پاک حفظ و امان وچ رکھے۔ تے باقی انشاءاللہ اگلی ویڈیو چ ملاقات ہوسی، اک پراپر ولاگ بناواں دے، تہانوں ایکسپیرینس لاہور دیاں سڑکاں، کتھے کتھے اسی جانے آں، کیویں کیویں the experience ہے، میں تہاڈے نال شیئر کردا رہساں جناب، تہاڈے میں ہن گل پیا رہساں۔ تے باقی دعاواں یاد رکھیا، اپنا ڈھیر سارا خیال رکھیا، میری طرفوں ڈھیر سارا پیار۔ اگلی ویڈیو چ ملاقات ہوسی، اللہ حافظ۔